اللہ شفا دیون تے آوے تے دیرا نہیں لینا، اللہ بیمار کرن تے آوے تے کھٹڑے تے باہن اللہ بندہ تلے لاندا پیا، موہ نکھتی گئی اس تے ساری زندگی نہیں ٹور سکیا۔ اللہ بیمار کرن تے آوے بندہ سواری تے باہن لگے، چوک نکل گئی تے ساری زندگی مہرے دا مسئلہ بن گئے۔ اللہ شفا دیون تے آوے سارے علاقے دا بندہ جے کو مہرے دی تکلیف ہے، اتھو کنے لاہور اسپتال چاہ گئے، اتھا ڈاکٹریں لا علاج کر دیتے، پیسے غریبیں کے کہنان انہیں کہ اپریشن تھی سی واپس پیندیان، رستے دے اندر کوئی دھکا پیا ہا، دھکے دے اتے گاڑی دا دھک لگے، بندہ پیچھو مریض جڑا لیٹا ہویا آئی، وہ گاڑی دی چھت نہ لگے جو ولا جو تلے تھے، مہرے ٹھکے گئے تھے، اللہ شفا دے دیتی ہے۔ تُساں کھل دے ہو پر میں اللہ دی طاقت دا شکر ادا کرنا، اللہ جڑے غریب کے اپریشن دے پیسے کہنا ایک دھک دے کے شفا عطا کر دیتی ہے۔ شفا دیون والا بھی اللہ ہے، تے جڑے ویلے بیماری آوے اپنے رب کو نہ بھلایا کر۔ اللہ فرمے دے ایوب نبی سارے نال رابطہ بیٹھے کریں دین، ساری رحمت انتظار جائی، کیڑا مریض ہے جڑا اللہ اللہ کرے تے اساں کوئی شفا چاہدے ہوں، کیڑا مریض ہے جڑا سارے نال یاری چلاوے اساں دی جلدی بیماری دور کر دے ہوں۔ اساں اعلان چاکیتے ارکض برجلک، اے میرا پیارا ایوب اے جی میں ستے پیو بیماری دی حالت اپنے پیر گزر رگڑو، اللہ دیں میں رگڑے نے تے پانی نکلن لگ گئے، چشمہ پھٹ پے، اسائیں کہ ہاضا مغتسل، اے غسل خانہ آئی، کہ کیا آئی موٹر لگا دیتی ہیں مغتسل، حکا پمپ لگا پئی، مغتسل واٹر پلانٹ لگا پئی، مغتسل خو کٹ دیتے ہیں پانی دا۔ اچھا اللہ کیا کران، اللہ پاک نے فرمائے دو کم کر، ایک تا اے سمجھے جرا پانی بھی بارے دون ٹھڈا بھی ہے، وشراب حلال بھی ہے، پی بھی سکدیں، پی کوں تے آپ اپنے جسم تے سٹ بھی صحیح، یعنی دھاں بھی صحیح تے پانی رج رج پی بھی صحیح۔ دیکھ اساں کیا کریں دے ہیں، حضرت ایوب نبی چشمہ پانی دا جاری ہے، اللہ دے اے قرآن پڑھ تے کو پتہ لگ سی بیماریاں دور کرنا لکھاؤں ہے، قرآن پڑھ تے کو پتہ لگ سی بیماری دے ایام شفا دے اسباب پیدا کرنا لکھاؤں ہے۔ اللہ دے اساں کے غسل خانہ آئی، اے پانی دا ذریعہ آئی، اندے نال دھاں بھی صحیح تے ٹھڈا ٹھڈا پانی پی بھی صحیح، اللہ دے میں پانی پین دے گئے دھن دے گئے۔ اساں حضرت ایوب دیاں بیماریاں دور کر دی چند سے، تے بیماری دی حالت بیویاں مر گیاں، بیماری دی حالت اولاداں مر گیاں، بیماری دی حالت مال مر گیاں، بیماری دی حالت جانور مر گئے۔ اساں کیا کیتے سے وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا، اساں دا اہل و عیال بھی واپس کر دیتا، اساں دا گھر بھی ولا دیتا، اساں دا بیویاں بھی ولا دی چن، اولاداں بھی ولا دی چن۔ یا اللہ سارا کچھ کیوں کیتا ہی، اللہ دے رحمت منا، اے ساری طرف رحمت ہی، اللہ کیوں رحمت کیتی ہے، اللہ دے بیماری دی حالت ہے، 18 سال دا عرصہ بیماری جرائے گئے، سادہ در چھوڑ کے کہیں نبی دے بوہے تے بھی نہیں گیا، یا ادا سا کو پسند آئی ہے، اسا شفا بھی دیتی ہے، تے رلیا ہویا گھر بھی بلا دیتے سے۔